نبیاں دا امام ہے، سارے جگاں دا سردار ہے تے نوریاں دا سردار جبریل امین نبی پاک دا نوکر بن کے آقا دا خادم بن کے اگے اگے چلدا ہے پیا، نوکراں وانگو چلدا ہے پیا۔ عرض کیتی جبریل سونے نو آ کے چلو آقا رب دا پیغام آ گیا ہے، سواری لئی در تے براغا گیا ہے، تے واگاں پھڑن نو غلام آ گیا ہے، جاگ سچ پہنچے آقا پیارے کھڑے سن نبی تے زاری چ سارے، تا جبریل نبیاں نو اعلان کیا، تڑپ جائی اپنے آقا دی شان سن کے، تا جبریل نبیاں نو اعلان کیتا، صفاں ٹھیک کر لو امام آ گیا ہے، تا جبریل نبیاں نو اعلان کیتا، او وعدہ بھی تے اللہ نے پورا کرنا سی، جیڑا عالم ارواح وچ سارے نبیاں تو وعدہ لیا سی، کیڑا وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ۔ بھائی اقبال صاحب کہہ رہے سن قرآن بڑی محبت نال سنتے ہیں، انہوں قرآن ذرا محبت نال سنایا جے تے میں چاہتا تمہیں قرآن دیاں سناواں۔ اللہ دے نے او سارے نبیو گل سنو، میرا پیغمبر آ جائے تے تساں اپنیاں شریعتاں نہیں چلانیاں، تساں اپنیاں کتاباں نہیں چلانیاں، تساں اپنے کلمے نہیں پڑھانے، میرا آخر الزمان پیغمبر آ جائے اپنا سارا کچھ چھڈ دینا تے میرے پیغمبر دا سارے نے تابعدار بن جانا ہے۔ فمن تولی بعد ذالک فاولئک هم الفاسقون۔ اللہ دے نبیو گل سن لو، میرے پیغمبر دے آن دے بعد جن نے اپنی گل منوائی، اپنی شریعت منوائی، جن نے اپنا سکہ چلایا، میں اوندا نام نبیاں دی لسٹ وچوں کڈ کے تے فاسقاں وچ لکھ دیواں گا، میں انہوں نبی رہن ہی نہیں دیواں گا۔ اور جتھے آدم تے موسیٰ تے عیسیٰ دی نہیں چل سکتی، رب کبریا دی قسم اٹھا کے کہنا وا، اور جتھے نبیاں دی نہیں چل سکتی اوتھے کسے امام دی چل سکتی ہے؟ بولو نہیں چل سکتی۔ فرمایا جے کسے نبی نے اپنی شریعت منوائی، جے کسے نبی نے اپنی گل منوائی، میں اس نبی دا نام نبیاں دی لسٹ وچوں کڈ دیواں گا۔ تا جبریل نبیاں تائیں جبریل نبیاں نو اعلان کیتا، صفاں ٹھیک کر لو امام آ گیا ہے۔ تا جبریل نبیاں نو اعلان، اللہ دی قسم میرا دل کرتا ہے سارا جمعہ اے جملے تانوں سناتا رہواں، ایسے محبت والے، ایسے پیار والے ساڈے آقا دی عظمت وچ، ساڈے آقا دی شان وچ، ساڈے آقا دی رفعت تے بلندی وچ جملے نے۔ تا جبریل نبیاں نو اعلان کیتا، صفاں ٹھیک کر لو امام آ گیا ہے۔ اس طرح کر کے آقا فرماندے نے میں نماز پڑھائی تے باہر نکلے آواں، میرے واسطے
ایک سیڑھی لے آندی گئی ہے تے اینڈ کر کے سیڑھی دے ذریعے مینوں آسماناں دی طرف لے جایا جا رہا ہے۔ آقا آندے نے میں پہلے آسمان تے پہنچیا، میری پہلے آسمان تے ملاقات حضرت آدم علیہ السلام نال کروائی جاندی ہے۔ حضرت آدم علیہ السلام نے مینوں ویکھیا ہے تے حضرت آدم کی آندے نے مرحبا بے ابن صالح و نبی صالح، اے بیٹے تیرا آنا مبارک ہوئے، اے پاک نبی تیرا آنا مبارک ہوئے، اہلن سہلن مرحبا آکھیا تے حضرت آدم علیہ السلام نو آقا دے نے میں ویکھیا نا، حضرت آدم جدو سجی سائڈ تے ویکھدے نے تے مسکرا پیندے نے، جدو کھبی سائڈ تے ویکھدے نے تے رو پیندے نے۔ میں آکھیا جبریل کی گل ہے، حضرت آدم جدو سجی سائڈ تے ویکھدے نے مسکراندے کیوں نے، کھبی سائڈ تے ویکھدے نے تے روندے کیوں نے؟ حضرت جبریل آندے نے سونیا جدو سجی سائڈ تے ویکھدے نے اپنے پتراں نو جنت وچ ویکھدے ہویا، اپنے پتراں نو جنت وچ سیر کردے ہویا ویکھدے نے، اپنی نیک اولاد نو بہشت وچ ویکھدے نے تے ہس پیندے نے، جدو کھبی سائڈ تے ویکھدے نے اپنی اولاد نو جہنم وچ سڑدیاں رون لگ پیندے نے، اکھاں وچ آنسو آ جاندے نے، کاش کہ میری اے اولاد بھی نیک بن جاندی، رب دی جنت دی مہمان بن جاندی۔ آقا علیہ السلام فرماندے نے میں دوسرے آسمان تے چلا گیا، دوسرے آسمان تے میری یحییٰ تے عیسیٰ علیہ السلام نال ملاقات کروائی جاندی ہے، انہاں بھی آکھیا اہلن سہلن مرحبا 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 بیاخ صالح و نبی صالح، اے ساڈے نیک بھرا تیرا آنا مبارک ہوئے، آیا تو سب تو آخر وچ، آیا تے سب تو بعد وچ، آیا تے سب تو اینڈ وچ، لیکن اللہ نے تینوں عظمتاں ساڈے نالوں زیادہ عطا کر دتیاں نے، آیا ساڈے تو بعد ہے لیکن اللہ نے عظمت تینوں ساڈے ساریاں نالوں اعلیٰ دے چھڈی ہے۔ اللہ اللہ آندے نے اہلن سہلن مرحبا تیرا آنا مبارک ہوئے۔ تیسرے آسمان تے آقا علیہ السلام فرماندے نے میری یوسف علیہ السلام نال ملاقات ہو گئی، میں یوسف علیہ السلام نال ملاقات کیتی ہے، انہاں بھی آکھیا مرحبا بیاخی صالح و نبی صالح، اے ساڈے نیک بھرا تیرا آنا مبارک ہوئے، تیرا آنا اہلن سہلن مرحبا آکھیا۔ تے نبی پاک فرماندے نے میں جدو حضرت یوسف علیہ السلام نو ویکھیا نا، جدو میں دیدار کیتا تے مینوں انج لگدا سی جویں اللہ پاک نے حضرت یوسف علیہ السلام نو کائنات دا ادھا حسن عطا کر چھڈیا ہے، کائنات دا ادھا حسن دے چھڈیا ہے۔ لیکن اس دے نال نال ہور گل سن لو، ساڈا عقیدہ بھی نوٹ کرو، ساڈا مسلک بھی نوٹ کرو، ساڈا منہج بھی نوٹ کرو، اور جتھے کائنات دا ادھا حسن اللہ نے کلے یوسف نو دے دیتا ہے، میں آنا کائنات دے وچوں ساری کائنات مل جائے، یوسف علیہ السلام دا حسن ایک پاسے، کائنات دا ادھا حسن ایک پاسے، نبی پاک دے حسن دی ایک جھلک دا بھی سارے مقابلہ نہیں کر سکتے، ایک جھلک دا بھی شیخ مقابلہ کر سکتے نہیں کر سکتے، اتنا حسن ساڈے پیغمبر علیہ السلام دا۔ جدو ویکھیا نا نبی پاک نو، جدو تکیا تے بیبیاں آندیاں نے او زلیخا وہ غلام تے دل آ گئی، غلام تے فدا ہو گئی ہے، قلنا حاشا للہ ما ھذا بشرا ان ھذا الا ملک کریم۔ کی یاد کریں گا اکاڑویا کوئی طالب علم آیا سی رب دا قرآن سنا کے گیا سی، قلنا حاشا للہ ما ھذا بشرا ان ھذا الا ملک کریم۔ میرے شیخ یزدانی نے آکھنا اللہ قرآن کادا ہے، اے تے انجے جویں موتیاں دیاں لڑیاں پرو دتیاں نے، اللہ قرآن کادا ہے، اے تے انجے جویں پھلاں دا گلدستہ ہی بنا دیتا ہے، اور انہاں تے شہد دا ڈرم مٹھا
نہیں جنہ اللہ دا قرآن مٹھا ہے اینا تے جہاز تے سواری کرم دا مزہ نہیں آؤندا جنہ اللہ دا قرآن پڑھن وچ مزہ آؤندا اینا سارے مہماناں نے آکھیا زلیخا نو او غلام تے دل آ گیا ہی تے زلیخا نے آکھیا تسی ایتھے بیٹھو میں یوسف نو لے کے آونی ہاں تسی آپ ہی ویکھ لیا جے کیویں دا یوسف ہے انج کر کے بلا کے لے آندا یوسف تے نظراں پئیاں یوسف علیہ السلام نو تکیا نا تے ساریاں آندیاں نے او ایڈا سونا اے تے انسان لگدا ہی نہیں اے تے کوئی فرشتہ لگدا ہے ایڈا سونا انسان کیویں ہو سکتا ہے تے نبی پاک علیہ السلام فرماندے نے چوتھے آسمان تے حضرت ادریس علیہ السلام نال ملاقات ہوئی ہے پنجویں آسمان تے حضرت ہارون علیہ السلام نال چھویں آسمان تے حضرت موسیٰ علیہ السلام نال ملاقات ہوئی تے ستویں آسمان تے حضرت ابراہیم علیہ السلام نال ملاقات ہوئی ہے آقا علیہ السلام فرماندے نے جدو ابراہیم علیہ السلام نال ملاقات ہوئی نا انہاں آکھیا مرحبا بی ابن صالح وانا بی یہ سال بیٹا تیرا آنا مبارک ہے دو نبیاں نے بیٹا آکھیا باقی نبیاں نے پرا آکھیا حضرت آدم نے بھی بیٹا آکھیا تے حضرت ابراہیم نے بھی بیٹا آکھیا باقی سارے نبیاں نے پرا آکھیا حضرت ابراہیم آدھے نے بیٹا تیرا آنا مبارک ہوئے اہلن سہلن مرحبا آقا آدھے نے اینڈ کر کے بیت المعمور دے نال حضرت ابراہیم علیہ السلام ٹون لا کے بیٹھے ہوئے نے تے میں ویکھیا کیے حضرت ابراہیم علیہ السلام دا گندمی گورانگے تے سیابا دے نے سونیا حضرت ابراہیم علیہ السلام دا رنگ کنجدا سی کس طرح دا حسن سی آقا فرماندے نے جن نے ابراہیم علیہ السلام نو ویکھنا او میری زیارت کر لوے وہ مینو ویکھ لوے میرا رنگ میرا حلیہ حضرت ابراہیم علیہ السلام نال ملدا ہے تے آقا فرماندے نے انج کر کے ٹون لا کے بیٹھے نے بیت المعمور دے نال تے آندے کی نے پتر جدو واپس جائیں اپنی امت نو میرا جا کے سلام آکھے آجے او امتیو کڈی تہاڈی شان ہے تانوں عرشاں تو حضرت ابراہیم علیہ السلام دا سلام آ رہا ہے ایتھے نا کسے چودھری نو کسے کوئی چودھری کوئی سردار کوئی بڑا کوئی وڈیرا کوئی لیڈر اٹھ کے سلام کرے نا آکھے بھئی ماشاءاللہ تیرا آنا مبارک ہوئے تے او دے پیر ہی زمین تے نہیں لگدے او مینوں فلاں چودھری صاحب نے او فلاں وزیر مشیر نے مینوں سلام کیتا ہے تہاڈی کڈی شان ہے تانوں حضرت ابراہیم سلام پیش کر دینے پے تہاڈی کڈی عظمت ہے تانوں حضرت ابراہیم سلام کہہ رہے ہیں تے آکھیا میرا سنیا بھی تے آج اپنی امت نو جا کے کی سنیا ہے فرمایا ہے جڑی جنت اللہ نے تیار کیتی ہے ساری دی ساری چٹیل میدان ہے ساری دی ساری اللہ پاک نے اج میدان بنایا ہے تے امت نو جا کے آکھے آجے سبحان اللہ کہندے رہن سبحان اللہ پڑھدے رہن تے جنت وچ اپنے درخت لگاندے رہن جنت وچ اپنے محلات تے پلاٹ آپ ہی تعمیر کردے رہن آقا علیہ السلام فرماندے نے بیت المعمور ویکھیا بیت المعمور نبی پاک علیہ السلام فرماندے نے جتھے بیت اللہ ہے نا بیت اللہ دی صحت انجی آسمان دے تے بیت المعمور ہے بیت اللہ اللہ نے انساناں واسطے طواف واسطے بنایا ہے تے بیت المعمور اللہ پاک نے فرشتیاں واسطے بنایا ہے تے آقا فرماندے نے روزانہ دی بنیاد تے روزانہ 70,000 فرشتے بیت المعمور دا طواف کردے نے جیڑا ایک واری طواف کر لیندا ہے دوبارہ اس فرشتے دی واری نہیں آونی انہیں اللہ دے فرشتے نے نبی پاک علیہ السلام فرماندے نے پھر اس تو اتے مینوں لے جایا جاندا ہے سدرۃ المنتہا آ جاندا ہے سدرۃ المنتہا تے میں چلا گیا وا انج کر کے میں سدرۃ المنتہا نو ویکھیا سمجھ تے آ رہی ہے نا کیوں نہیں سارے نو سمجھ آ رہی ہے جی قصوری بولی سمجھ آ رہی ہے نا ماشاءاللہ اللہ اکبر اللہ آقا فرماندے نے میں سدرۃ المنتہا تے چلا گیا وا تے میں ویکھیا سدرۃ المنتہا بیری ایک تے او دے پتے جڑے نے کن ہاتھی دے کان دے برابر نے تے بیر او دے مٹکیاں دے برابر حضرت مولانا شیخ قاری یاسین بلوچ صاحب اللہ انہاں دی حفاظت فرمائے آندے نے
یہ جدو مومن بندیاں نے نا وہ بیر کھانا ہے تو وہ انج لگ جانا ہے جی مکھن دا پیڑا لنگ جانا ہے اندر، بندے نو پتہ ہی نہیں لگنا، درد ہی نہیں، دنداں بھی محسوس نہیں ہونا، انے پولے بیر تے انے میٹھے بیر۔ اللہ سانو سارے نصیب فرمائے، اللہ سانو سارے جنت دا ٹکٹ الاٹ فرما دے۔ اور یار مسافر بندہ آمین آکھو، اللہ سانو سارے بغیر حساب و جنت دا داخلہ عطا کر دے۔ نبی پاک علیہ السلام فرما دے نے اس سدرۃ المنتہا دے تھلیوں 4 نہراں لنگ دیاں نے، 2 باطنی نے تے 2 ظاہر نے، نہر فرات تے آقا علیہ السلام فرماندے نے دریائے نیل دریائے فرات یہ 2 ظاہری نے باقی 2 باطنی نے۔ نبی پاک علیہ السلام فرماندے اے سدرۃ المنتہا تے جدوں میں کہیا نا اللہ دے قرآن نے بھی فرمایا، میں جاننا کہ چاہندا ایتا تانوں ایتھے پڑھ کے سناواں بڑے محبت نال۔ آقا علیہ السلام دے سینے تے اللہ نے قرآن نازل کیتا ہے تے سدرۃ المنتہا دا بھی اللہ نے تذکرہ کیتا ہے، فرمایا والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا۔ جمعے دیاں کڑیاں نے قرآن سنو محبت نال پیار نال، کھل کھل آ جایا جے، مسکرا جایا جے، سینے ٹھر جان گے۔ والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی علمہ شدید القوی ذو مرۃ فاستوی وهو بالافق الاعلی ثم دنا فتدلی فکان قاب قوسین او ادنی فاوحی الی عبدہ ما اوحی ما کذب الفؤاد ما رأى افتمارونہ علی ما یری ولقد رآہ نزلۃ اخری عند سدرۃ المنتہی عند سدرۃ المنتہی عندہا جنت المأوی۔ سدرۃ المنتہا تے گیا، پھر میں آقا آندے نے پھر اس تو اگے جنت وال میں گیا۔ نبی پاک فرماندے نے اس تو اگے جد میں اتے پہنچیا وا حضرت جبریل مینوں روک لیندے نے، مینوں ٹھہرا لیندے نے، آندے نے سونیا اس تو اگے میں جا سکدا، میں نہیں جا سکدا، اس تو اگے تسی جا سکدے ہو۔ اور دیکھو عظمت کنی ہے، شان کنی ہے، نوریاں دا سردار اگے نہیں جا سکدا تے بشراں دا سردار اس تو اگے چلا گیا ہے۔ آقا علیہ السلام فرماندے نے میں اتے چلا گیا ہاں، میری اللہ پاک دے نال ملاقات ہو جاندی ہے۔ اس طرح کر کے اللہ پاک فرماندے نے سونیا میرے واسطے کی لے کے آئے ہیں؟ آس معراج دی رات نبی پاک نے اللہ نو نہیں ویکھیا، اما جی عائشہ آندیاں نے جیڑا کہے کہ معراج دی رات اللہ نو نبی پاک نے ویکھیا ہے انہیں جھوٹ بولیا ہے، وہ کذاب بندہ جھوٹا بندہ ہے۔ نبی پاک علیہ السلام دی ملاقات ہوئی ہے نا، اللہ دے نے سونیا میرے واسطے کی لے کے آئے ہیں؟ آقا دے نے التحیات للہ والصلوات والطیبات، اللہ میں مہمان آیا ہاں تے مہمان بطور تحفہ تواڈے واسطے 3 چیزاں لے کے آیا۔ کیڑیاں کیڑیاں؟ اللہ سونیا میریاں قولی عبادتاں تیرے واسطے، اللہ میریاں بدنی عبادتاں تیرے واسطے، اللہ میریاں زبانی عبادتاں تیرے واسطے، اللہ میری ہر ایک عبادت تیرے واسطے۔ تے مہمان تحفہ لے کے جائے، اگوں میزبان جے کوئی چنگا ہوئے وہ بھی اگوں تحفہ دیندا ہے۔ اللہ دے نے سونیا 3 تحفے لے کے آئے تے میرے کولوں بھی 3 تحفے لے جا۔ کیڑے کیڑے؟ السلام علیکہ ایھا النبی ورحمۃ اللہ وبرکاتہ، السلام علینا وعلی عباد اللہ الصالحین، اشہد ان لا الہ۔ اللہ نے سونیا تحفہ لے جا، اب میرے کولو تحفہ لے جا، سونیا میں رب تو میرے
عبادتاں لے کے آیا تے میں رب آنا تیرے تے سلامتیاں ہون، میں رب تیرے تے برکتاں نازل کرنا وا، میں رب تیرے تے رحمتاں نازل کرنا وا۔ تے اللہ دے نے اے میرے سونیا آ ویکھ تیرے تے رحمتاں نہیں، السلام علینا وعلی عباد اللہ الصالحین، سونیا تیرے تے ہی نہیں تیری امت تے بھی میں اپنی رحمتاں تے برکتاں نازل کر دینا وا۔ صرف تیرے تے ہی نہیں تیری امت تے بھی اپنی برکتاں نیکاں کاراں تے نازل کرنا وا پیا۔ پھر آندے نے اللہ سونیا صرف اے ہی تحفے نہیں ایک ہور تحفہ دینا۔ اللہ کیڑا تحفہ؟ فرمایا سونیا میں تینوں 50 نمازاں دا تحفہ عطا کر چھڑیا ہے، 50 نمازاں تینوں دے دتیاں نے۔ تے نبی پاک علیہ السلام 50 نمازاں تحفہ لے کے واپس مڑے تے حضرت موسیٰ علیہ السلام نال ملاقات ہو جاندی ہے۔ تے حضرت موسیٰ نے سونے اللہ نال ملاقات ہوئی ہے تے کی اللہ نے تانوں عطا کیتا ہے؟ فرمایا اللہ نے مینوں 50 نمازاں دے چھڑیاں نے، 50 نمازاں دا تحفہ دے دیتا ہے۔ جے 50 ہوندیاں تے ہر ٹائم وضو کرن دے رہنا سی، کیوں جی؟ ہر ٹائم وضو کرن دے رہنا سی، لیکن اللہ اپنے نبی دی امت نو کدے بھی تکلیف وچ پا سکدے؟ کیوں جی پایا اللہ نے تکلیف وچ؟ اللہ اکبر۔ اللہ حضرت موسیٰ نے سونیا 50 نمازاں تانوں دیتیاں اللہ نے؟ فرمایا ہاں 50 نمازاں دیتیاں نے۔ اللہ حضرت موسیٰ نے اے پیاریا میری امت نو اللہ نے 2 دتیاں سن، سارا کچھ پکیا پکایا لب جاندا سی، منو سلوا اتردا سی، ہر شے لب جاندی سی، سارا کچھ کھا پی کے 2 نہیں سن پڑھ دے تے تہاڈی امت 50 کیویں پڑھے دی؟ 50 نمازاں کیویں پڑھے دی؟ حضرت موسیٰ نے پیاریا دوبارہ اللہ کو واپس جا تے کمی کروا لے۔ تے نبی پاک علیہ السلام اللہ دے کول جاندے نے، جا کے آندے نے سونیا مالکا میری امت کمزور ہے، اللہ میری امت 50 نمازاں نہیں پڑھ سکتی، اللہ سونیا کمی کر دے۔ اللہ دے سونیا 45 کر دیتیاں نے۔ آقا علیہ السلام دوبارہ آئے، موسیٰ علیہ السلام نال ملاقات ہوئی، موسیٰ دوبارہ بھیج دیندے نے، پھر 5 گھٹ کر دیتیاں، دوبارہ ملاقات کیتی، پھر دوبارہ بھیجیا، پھر 5 گھٹ کر دیتیاں، گھٹ دیاں 10 تے آ گئیاں، پھر گھٹ دیاں 5 تے آ گئیاں، 5 نمازاں رہ گئیاں نے۔ موسیٰ علیہ السلام دے نال ملاقات ہوئی ہے، موسیٰ علیہ السلام آندے نے ایک باری دوبارہ پھر چکر لا لو۔ او امتیو کڈے خوش نصیب ہو، کڈیاں عظمتاں والے ہو، کڈیاں شاناں والے ہو، اور تہاڈے واسطے ساری کائنات دا سردار نبی دوبارہ اللہ نال ملاقات کر کے نمازاں کٹ کروا رہا ہے۔ تہاڈے واسطے میری امت تکلیف وچ نہ پہ جائے، میری امت نو کتے کوئی پریشانی نہ آئے۔ آقا تہاڈے واسطے دوبارہ جا رہے نے، دوبارہ سفر پہ کر دے نے۔ 5 نمازاں رہ گئیاں نے۔ موسیٰ نے ایک باری پھر ویسے نا تہاڈے ورگا کو ہوندا نا یا کوئی ساڈے ورگا ہوندا تے آکھنا سی اے سونے ایک باری چکر لا ہی لو، ایک باری چکر اللہ دے کول لا ہی لو، اور کوئی گھٹ ہوندی ہے کروا لئیے۔ کئی بندے نا نماز دا ٹائم ہو جائے تے منہ تھلے نہ وٹ لیندے نے، یار نماز دا ٹائم ہو گیا بوجھ پا لیندے نے۔ اور 5 نمازاں نے، 5 نمازاں آپ علیہ السلام فرماندے نے جیڑا بندہ چاہتا ہے نا کہ اللہ مینوں ہی معراج کروائے، وہ نماز پڑھ لے، وہ نماز ادا کرے، اللہ انہوں زمین تے معراج کروا چھڑن گے۔ یہ معراج تحفہ ایک نبی پاک علیہ السلام اللہ نے تحفہ دیتا ہے نمازاں دا، تے اللہ جڑا نماز پڑھدا ہے اللہ انہوں معراج کروا چھڑ دے۔ اللہ سانو نمازی بنا دے، 5 وقت دا پکا سچا بنا دے، یار جنہ دا دل کردا ہو تے کہہ لو اللہ نمازی بنا دے۔ حضرت موسیٰ علیہ السلام نے ایک چکر ہور لا لو تے آقا فرماندے نے ہن مینوں اللہ کول دوبارہ جاندے ہیں شرم آندی ہے، میں ہن دوبارہ نہیں جا سکدا۔ تے اللہ آندے نے عرشاں تو اے میرے سونیا گل سن لے، اے تینوں میں 5 نمازاں ادا کر دیتیاں نے، 5 نمازاں تو
تحفے وچ دے دتیاں نے لا تبدیل لکلمات اللہ اے میرے سونے ساڈے کلمے تبدیل نہیں ہوندے اسی اپنی گل نو پھیر دے نہیں اسی اپنی گل تو پیچھے نہیں ہٹ دے اے میرے سونے محبوبہ من جا بالحسناتی فلہ عشر امثالہا اے میرے سونے جیڑا 5 نمازاں ادا کرے گا عرشاں تو میں رب اس بندے نو 50 نمازاں دا ہی ثواب عطا کر چھڈاں گا جیڑا 5 ہی پڑھے گا 1 پڑھے گا 10 دے برابر جے جماعت نال پڑھے گا تے 27 دے برابر دے چھڈاں گا لے جا تحفہ 5 نمازاں دا کیا چھڈو ایک باری سارے اچھا جنہاں نو ویسے میں پہلے شروع چ کیا سی جنہاں نو اوندی ہے او سناؤ ذرا اونچی آواز نال ذرا اجے بھی یار ویسے نا ڈھیلے ڈھیلے کیوں لگ دے ہو کیوں شرماندے ہو میں پہلے ابتدا وچ دسیا سی کہ حضرت ابراہیم نے تانوں سلام بھیجیا تے نال آکھیا سونیا سنیا دیا جے سنیا کی ہے سبحان اللہ لے جا تحفہ 5 نمازاں دا ول سکھ جا عجز نیازاں دا سم سام سنے گناہگار امت بخشوا جا چپ کر کے ستے رہن صدیق فاروق ہوری تو فلکاں تے آ جا چپ کر کے براق تے چڑھ کے لیل سرا اقصان سجا جا چپ کر کے ستے رہن صدیق فاروق ہوری تو فلکاں تے آ جا چپ کر کے اقصا دے وچ نشان کئی اقصا دے وچ نشان کئی جو بنائے نے تیرے ویکھن لئی اوے اڈیاں چوک چوک ویندے نے سارے نبی اکھاں چوک چوک ویندے نے سارے نبی 2 رکعتاں پڑھا جا چپ کر کے اڈیاں چوک چوک ویندے نے سارے نبی اکھاں چوک چوک ویندے نے سارے نبی 2 رکعتاں پڑھا جا چپ کر کے ستے رہن صدیق فاروق ہوری تو فلکاں تے آ جا چپ کر کے میرے آقا علیہ السلام فرما دے نے پھر اس تو بعد میں آیا میں نو جنت دی سیر کروائی گئی جہنم دے منظر وکھائے گئے جنت دی میں سیر کرنا وا پیا انج کر کے چلنا وا پیا میرے اگے چل دے قدماں دی آہٹ آئی قدماں دی آواز آئی میں آکھیا جبریل کی گل ہے اگے لنگ گئے خیر ہوئے تے آقا علیہ السلام حضرت جبریل آندے نے سونے اگے نہیں لنگیا اے تہاڈا یار بلال چلدا زمین تے پہ آئے چلن دے قدماں دی آہٹ اللہ جنت وچ پہنچا رہا ہے چلدا زمین تے پہ تے چلن دے آواز اللہ جنت وچ پہنچا رہے نے آقا دے نے میں جنت وچ سیر کردیاں اس بی بی دا محل بھی ویکھیا سی جس بی بی نو فرعون نے او دے 4 بچے کھو کے تے تیل وچ ساڑ دیتے آقا دے نے اینڈ کر کے اس بی بی دے کولم پہلا بچہ تیل وچ ساڑیا دوسرا ساڑیا تیسرا ساڑیا چوتھا جڑا بچہ دودھ پیندا سی انج ماں دے کولوں کھو کے تیل وچ سٹن لگے نے تے ماں ہی ہوندی ہے ماں دے کلیجے نو ہاتھ پے گیا میرا دودھ پیندا بچہ تیل وچ سٹن لگے ہو تیل وچ ساڑن لگے ہو انج کر کے جدوں کھچیا نا پھر ہم دے حواریاں نے تے اس ماں دے کلیجے نو رک پہ آنا تے بچہ اونچی آواز نال بول کے آندا ہے اما پریشان نہ ہوویں غم زدہ نہ ہوویں ٹینشن نہ لویں
अम्मा ए तेल नहीं हो, ए अग नहीं हो, बल्कि अल्लाह ने इस तेल साड़े नू जन्नत बना छड़िया है। और ये अग नहीं, ये ते अल्लाह ने इनू बहिशत बना छड़िया है। आका आंदे ने मैं उस माई दा महल भी वेखिया। नबी पाक फरमांदे ने मैं थोड़ा जा अगे गया वां ते एक नहर मैनू विखाई गई। इस नहर दे किनारे अल्लाह ने मोती दे बनाए ने। मैं पूछया जिबरील आ केड़ी नहर है? ते जिबरील अमीन आंदे ने सोनिया ए नहर अल्लाह ने हौजे कौसर दी बनाई हुई है। ये ते हौजे कौसर दी नहर है। आका फरमांदे ने मैं इंज करके हाथ पाया नहर विच, इंज जिहड़ी मिट्टी कड्डी है इस मिट्टी नू अल्लाह ने कस्तूरी दा बना छड़िया है। ते जेड़ा एक बारी पानी पी लवेगा इस हौजे कौसर तो 50,000 साल उस बंदे नू प्यास ही नहीं लगेगी। अल्लाह सानू सारियां नू पीना नसीब फरमा दे। अल्लाह अल्लाह आका फरमांदे ने मैं फिर मैनू जहन्नम दे मंजर विखाएगा। टाइम ही थोड़ा, टाइम दी भी किल्लत है। आका फरमांदे ने मैनू फिर जहन्नम दे मंजर विखाएगा। मैं इस तरह करके वेखिया कि एक बंदा है इंज करके एदे होंठ कैंचियां नाल चीरे जा रहे ने, होंठ कैंचियां नाल वड्डे जा रहे ने। ते मैं पूछया जिबरील है की माजरा है, इन्हां नाल ऐ जुल्म क्यों कीता जा रहा है, इन्हां दे होंठ कैंचियां नाल क्यों वड्डे जा रहे ने? ते जिबरील आंदे ने सोनिया ऐ तुहाडी उम्मत दे ओ खतीब ने, तुहाडी उम्मत दे ओ मौलवी ने जेड़े लोगां नू वाज ते बड़ी करदे सन, लोगां नू दरस ते बड़े देंदे सन, लोगां नू जुमे ते बड़े पढ़ांदे सन, लोगां नू वाज़ो नसीहत ते बड़ी करदे सन, लेकिन आप अमल नहीं सन करदे, आप हदीस नू नहीं सन मनदे, आप ओदे ते नहीं सन चलदे। आका दे ने मैं अगे गया, मैं वेखिया कि ये कुछ लोग ने उन्हां दा गोश्त चीरिया जा रहा है, गोश्त उन्हां दा कटिया जा रहा है, गोश्त उन्हां दा उतारिया जा रहा है। मैं पूछया जिबरील की गल है, इन्हां दा गोश्त क्यों कटिया जा रहा है, इन्हां दे गोश्त दे टुकड़े क्यों कीते जा रहे ने? ते जिबरील आंदे ने सोनिया आ तुहाडी उम्मत दे ओ लोग ने जेड़े अपनी जुबान दा सही इस्तेमाल नहीं सन करदे, अपनी जुबान नू गलत इस्तेमाल करदे सन, अपनी जुबान चो गालियां बकदे सन, अपनी जुबान चो लोगां दे बारे गलत गल्लां करदे सन। आका ने मैं थोड़ा जा होर अगे गया, मैं वेखिया लोगां दे कई लोगां दे तांबे दे नाखन बने हुए ने, बड़े लंबे लंबे नाखन, अपने जिस्म नू नोच देने पै, अपने जिस्म नू खिंच देने पै, अपने जिस्म दियां वराछां नोच देने पै। ते मैं पूछया जिबरील इन्हां नू की होया, इन्हां नू की मामला बन गया है? आका अलैहिस्सलाम फरमांदे ने जिबरील आ क्यों अपने नाखन तांबे दे बने हुए ने ते क्यों नोच देने पै? ते जिबरील आंदे ने सोनिया तुहाडी उम्मत दे ओ लोग ने जेड़े गीबतां करदे सन, जेड़े चुगलियां करदे सन, और जेड़े इथों गल सुनी ते उत्थे सुना दी, उथों चुकी ते उत्थे लड़ाई पवा दी, गीबतां ते चुगलियां करदे सन। नबी पाक अलैहिस्सलाम फरमांदे ने मैं थोड़ा जा होर अगे गया ते मैं वेखिया कि कई लोगां दे पेट शीशे दे बने हुए ने ते उन्हां शीशे दे पेटां विच इंज करके सप ते ठूमे जेड़े ने डंग मार देने पै, कट देने पै, उन्हां दी जहर पूरे जिस्म विच फैल जांदी है, इन्नी जहर फैलदी है बंदा मरनाऊ हो जांदा है। ते आका फरमांदे ने जिबरील इन्हां नू क्यों ये सजा दी जा रही है, इन्हां नू सप ते ठूमे क्यों डंग मार देने पै? ते जिबरील आंदे ने सोनिया तुहाडी उम्मत दे ओ लोग ने जेड़े दुनिया ते रह के सूद खांदे सन, सूद दा कारोबार करदे सन, सूदी सन, अज अल्लाह ने इन्हां नू सजा दी है। आका फरमांदे ने जन्नत ते जहन्नम दी सैर करके मैं वापस आन लगया वां। मैं आखिया जिबरील सारा कुछ वेखिया, मैनू जमीन तो लग के इंज करके मैनू मस्जिद हराम तो लग के मस्जिद अक्सा तक, मस्जिद अक्सा तो लग के पहले आसमान ते, दूसरे तीसरे चौथे पंजवें छेवें सतवें आसमान ते, सिदरातुल मुंतहा ते, जन्नत जहन्नम, रब नाल मुलाकात, ऐ सारा मंजर मैनू किसे भी नहीं वेखिया, मैनू किसे भी नहीं तकिया। ए जिबरील
کرے گا جبریل دس کیڑا منے گا تے حضرت جبریل آندے نے سونیا کوئی منے نہ منے واہوا ابو بکر سونیا کوئی منے نہ منے تہاڈا ابو بکر صدیق ضرور من لوے گا کوئی اقرار کرے نہ کرے حضرت ابو بکر ضرور مان لین گے این کر کے آقا آئے نے تے نبی پاک بیٹھے ہوئے نے صبح دا ٹائم ہے ابو جہل آیا آندا ہے او محمد کوئی سنا نویں تازی کو ہے تے دس پھر جی میں پہلے سانو سنانا ہے کو ایویں اپنے کول بنا کے تے دس کوئی اج بھی ہے کوئی نویں تازی تے آقا آندے نے میں ساریاں سیراں کیتیاں نے آسمان دیاں اقصا تک سارا کچھ ویکھ کے آیا تے اللہ نے کچھ مینوں عطا کیتا ہے تے اے عمر ابن ہشام ابو جہل آندا ہے اچھا واقعی آپ منو مذاق نال واقعی تے آقا آندے نے ہاں تے اس طرح کر کے نہ آندا جے میں کسے ہور نو بلاواں کسے ہور نو جا کے دساں تے پھر بھی گل کرے گا مکرے گا تے نہیں نبی پاک آندے نے سارے جنوں مرضی بلا کے لیا جنوں مرضی کہہ دے میں تے واقعی سیر کر کے آیا تے دوا دوا نہ بھجیا گیا ابو بکر صدیق رضی اللہ تعالی او یار ٹھلے کیوں رضی اللہ تعالی عنہ جا کے دروازہ کھٹکھٹایا آکھیا او ابو بکر جے میں اے گل کراں کہ ایک بندہ مسجد حرام تو لا کے مسجد اقصا تک 40 دنوں دا سفر بندا ہے صرف جاندیا جاندے ادوں دیا سواریاں ادو کہڑا جہاز سن 40 دنوں دا سفر ایک بندہ کہے مسجد حرام تو لا کے مسجد اقصا تک پھر اتوں پہلے 500 سال دا وایا ہے 500 سال دا پہلے آسمان تک پھر دوسرے تو بھی اینا ایک بندہ کہے میں تھوڑے جا وقت اندر سارا کچھ ہی ویکھ کے آیا یہ گل منن وچ آउंदी ہے حضرت ابو بکر صدیق آندے نے بظاہر منن وچ آउंदी اور واقعی منن وچ آउंदी کیوں جی منن وچ نہیں آउंदी تے آقا علیہ الصلوۃ والسلام دا پیارا یار بول کے آندا ہے اے ابو جہل دس تینوں یہ گل کئی کنے ہائے ہائے یہ گل تینوں آکھی کنے اے تے مینوں دس نا تے حضرت ابو بکر صدیق نے گل کیتی ہے عمر ابن ہشام آندا ہے ابو جہل آندا ہے تیرے یار نے گل کیتی ہے تیرے پیارے نے گل کیتی ہے تے حضرت ابو بکر صدیق کوئی تحقیق نہیں کرتے بغیر تحقیق تو آندے نے صدقت یا رسول اللہ اے تے میرے آقا نے سچ بولے ہے حق بولے آئے یہ تے غلط گل ہو ہی نہیں سکتی نبی پاک علیہ الصلوۃ والسلام دی گل دی فوری تصدیق کر کے من کے بخا دیتا ہے اور پھر معجزہ کیا ہی انہوں جاندا ہے کہ انسان دی عقل دھنگ رہ جائے انسان دی عقل نہ منے اللہ دے نے تسی منو نہ منو سبحان اللہ زی اسرا